الہ العالمین نے اعلان فرمایا اللہ فرماندے نے گل سنو دنیا والے ہو میں اللہ نے اس کائنات دے اندر انسانیت دی ہدایت بنا کے دنیا دے اندر 1,24,000 نبیاں دا انتخاب کیتا ہے پر میں اللہ نے اے جدوں ارادہ کر لیا کہ ہن اج تو بعد دنیا دے اندر 1,24,000 نبیاں دا مجموعہ آوے گا کون میرا مصطفیٰ مجموعہ بن کے آوے گا اے جنیاں کتاباں اتاریاں نے اے قرآن ساریاں کتاباں دا مجموعہ بن کے دنیا بن جائے گا میں اے جننے بھی نبیاں نو تورات انجیل زبور دی صورت دین ادیان نال نوازے اے میں اللہ نے اے سارے دیناں نو اکو دین بنا کے اے دین حق بنا کے جس طرح کے تسلسل نال دین تے آدم تو لے کے حضرت عیسیٰ تک ایک کوئی چلدا آ رہے ہیں میں ہن اونوں دنیا وال نازل کرن دا ارادہ تے پروگرام بنا لے میرے معزز سامعین مل کھوکھرا دے رہن والے جے طالب علم توجہ ہوئے تے میں تشورات دی دنیا دے اندر رب دے در دا منگتا بن کے اللہ دے در دے سامنے اپنی چوڑی پھیلا کے اپنا دامن پھیلا کے میں رب نال گزارش کر دیتی اے میرے پروردگار اے جڑا تیرا اعلان ہو گیا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اے آخری دین اے جڑا کلی دین ہے آخری دین جدے تو بعد کوئی اور دین نہیں چلے گا اے عطا کنوں کرے گا اللہ فرماندے نے اے جڑا دین ہے جنوں ختم نبوت دا میں نام دینا چاہنا وا اے دین میں جنوں دیاں گا انہوں آمنہ دا چن کہندے نے اے اسلام میں جنوں عطا کراں گا انہوں عبداللہ دا در یتیم کہندے نے اینانو بدر الدجا کہندے نے اینانو شمس الضحا کہندے نے اینانو جانے دو عالم کہندے نے اینانو رحمت دو عالم کہندے نے اینانو سرکار مدینہ کہندے نے مصطفیٰ نو تو آخری دین دینا چاہنا ہے میں نو ذرا دستے سے یہ ہے کتے اے تیرا سونا نظر کتے آوے گا اللہ میں دی زیارت کرنا چاہنا میں تیرے نبی دا دیدار کرنا چاہنا توجہ ہوئے تجھے ایک باری ذوق نال سارے سبحان اللہ کھوتے میں جملہ دینا جاوا نہیں ذرا سارے دو میں ہاتھ بلند کر کے کہو سبحان اللہ میں تیرے محبوب دا دیدار کرنا چاہنا اللہ فرماندے نے جے تو دیدار کرے گا تیری بڑی قسمت دنیا تے مولوی بھی چاہندہ ہے میں نو سونے دا دیدار ہو جائے دنیا تے پیر بھی چاہندہ ہے میں نو سونے دا دیدار ہو جائے دنیا تے شب زندہ دار بھی چاہندہ ہے میں نو کملی والے دا دیدار ہو جائے آپ اندازہ کر اونا ہستیاں دیا کی شان دے کی مقام ہوئے گا کہ جھڑے محبوب دی محفل جو بیٹھے ہونگے نارے نبی دی محفل جو بیٹھے ہونگے نارے نبی دا دیدار کر دے ہونگے تے نارے جھوم کے کہندے ہونگے کہ تو سونا تیرا نام بھی سونا پیا دل دی تارے ہلاوے اے عاشق دے لب جبیاں پاور تے جدو نام زبان تے آوے اے
انبیاء پاور تے جدو نام زبان